اپنے آپ توں وڈا بول نئیں بولی دا۔ اپنے آپ توں وڈا بول نئیں بولی دا، اپنے ہتھیں اپنا آپ نئیں رولی دا۔ پیار دی ڈوری وچ ولیواں پے جائے تے، پیار دی ڈوری وچ ولیواں پے جائے تے، پولیاں ہتھاں نال ایہہ گنجل کھولی دا۔ ہاں، اک ہور قطعہ۔ میں عورت آں، میں عورت آں، شملے اگے کاہنوں سیس نوا کے رکھاں۔ میں عورت آں، شملے اگے کاہنوں سیس نوا کے رکھاں، اپنے دل دا چور وفا جی بکل وچ لکا کے رکھاں۔ اک نمکین جیہی غزل اے۔ عنوان ہیگا اوہدا، سرناما اے اج دے عاشق۔ کدی ایس بنیرے تے کدی اوس بنیرے ہوندے نیں۔ کدی ایس بنیرے تے کدی اوس بنیرے ہوندے نیں۔ اج کل دے عاشق وی فصلی بٹیرے ہوندے نیں۔ اج کل دے عاشق وی فصلی بٹیرے ہوندے نیں۔ اج دے مجنوں چوری دے بھکھے ہوندے نیں۔ اج دے مجنوں چوری دے بھکھے ہوندے نیں، نہ اوہ تیرے تے نہ اوہ میرے ہوندے نیں۔ اج دے مجنوں چوری دے بھکھے ہوندے نیں، نہ اوہ تیرے تے نہ اوہ میرے ہوندے نیں۔ راتی قسماں کھاندے کہندے تیرا واں۔ راتی قسماں کھاندے کہندے تیرا واں، ویکھو تے غیراں ول سویرے ہوندے نیں۔ ویکھو تے غیراں ول سویرے ہوندے نیں۔ اوہنوں دنیا تے کوئی شے چنگی نئیں لگدی۔ اوہنوں دنیا تے کوئی شے چنگی نئیں لگدی، جیہدے دل وچ یار دے ڈیرے ہوندے نیں۔ اوہنوں دنیا تے کوئی شے چنگی نئیں لگدی، جیہدے دل وچ یار دے ڈیرے ہوندے نیں۔ جیہنوں کہیے، غور فرمائیے، جیہنوں کہیے تیرے باجھوں دل نئیں لگدا، جیہنوں کہیے تیرے باجھوں دل نئیں لگدا، اوہدے تے فیر نخرے بتھیرے ہوندے نیں۔ اوہدے تے فیر نخرے بتھیرے ہوندے نیں۔ نال اونٹھاں دے یاری وی اوہدی سجدی اے۔ نال اونٹھاں دے یاری وی اوہدی سجدی اے، جیہدے گھر دے بوہے اچیرے ہوندے نیں۔ بھاویں شکر دوپہر ہووے، اوہدے باجھوں وفا۔ بھاویں شکر دوپہر ہووے، اوہدے باجھ وفا، ساڈیاں اکھاں اگے ہنیرے ہوندے نیں۔ اج دے عاشق فصلی بٹیرے ہوندے نیں۔ بہت شکریہ جی۔